سامنے لگا شرفی، احمد رضا شرفی، حافظ آباد دا منڈا، انٹرنیشنل لیول تے کھیڈن والا کھڈاری۔ آؤ پگلا جی پگلا، اک ڈھائی آ منڈے نے۔ بلے، تاڑی مار دیو یار، تاڑی، تاڑی۔ ہائے، بادشاہ کبڈی کلب نمبر دا کیتا واکا۔ ادھر بٹو تے، ہائے ہائے، لگا ای وے فخر رندھاوا، فخر رندھاوا تے بٹو، بٹو تے رندھاوا۔ یار تاڑی مارو اک واری تاڑی، منڈے چھیویں نیں۔ ایدھر ویکھ۔ نمبر نہیں ہویا، نہیں ہویا۔ کیہدا ہویا جی؟ نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا۔ جی، ایدھر وے، اوئے ہوئے سپاں والا، یہ سانپوں والا۔ ایدھرلے پاسے چوہدری حسن علی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایدھر جپھا، جپھا ہو گیا، پوائنٹ جاپھی دا۔ گوندل صاحب، اوہناں دے نورِ چشم، اوہناں نے وڈا میلہ لوایا۔ Thank you, مہربانی جی۔ ایدھرلے پاسے کبڈی، بلال کمانڈو، لگا ای علی لاہور والا۔ چیئرمین عبدالجبار صاحب توجہ، کبڈی ویکھ کے۔ آؤ لے گیا نمبر، پہلا پوائنٹ، پہلا نمبر ایس ویلے بلال کمانڈو دی ٹیم دے حصے۔ چلو جی، اگلی ریڈ پاؤن دے واسطے اک کبڈر کیہڑا ہن؟ ایہہ پنج چھ آئے نیں تے جاندا کوئی وی نہیں۔ بسرا جائے گا، اج موٹر سائیکل ملنی اے۔ اویس بسرا، جیویں کار چکیا شہزادیا، حاجی سخاوت صاحب دا پینڈو منڈا، ایدھرلے پاسے دھانے جٹ دا نانکیاں دا منڈا۔ ایس ویلے اویس بسرا اگلی کبڈی پاؤن دے واسطے۔ سامنے چار جاپھی نیں۔ ادھر کبڈی دا عشق یوٹیوب چینل، سپورٹس نواں لاہور والیو، ایدھر ویکھو جامی جھنگ والا۔ او نمبر جاپھی دا، نمبر جاپھی دا۔ تاڑی مارو جھنگ والے واسطے، تاڑی مار دیو۔ جیویں آؤ میرے بھائی حفیظ اللہ دا پتر، میرا بھتیجا جیہنے جپھا کیتا اے، بہت تگڑا جپھا لا کے نمبر دا وادھا کیتا اے۔ چل بھائی گبھروا، اگلی ریڈ۔ ایدھرلے پاسے آیا شہزادہ۔ سپورٹس نواں لو، احمد، احمد، احمد پچھے۔ چل بھائی، لو جی نمبر ریڈر دے حصے۔ یار اگوں تھوڑا دسدا یار، پرابلم اے۔ چلو جی، جنہاں نوں کبڈی نال پیار اے، قسم لگے جیہڑا تاڑی نہ مارے، اک واری پورے پنڈ چھنی گوندل واسطے تاڑی مارو، تاڑی مار دیو۔ عبدالجبار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایدھر کبڈی، چل بھائی شہزادیا، چوہدری عطا اصغر وڑائچ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی پاؤن دے واسطے فیصل وٹو صدر والا، آؤ لے گیا نمبر، ہو گیا ریڈر دے حصے۔ فیصل وٹو پوائنٹ کلیئر کیتا، بادشاہ کبڈی کلب دے حصے پوائنٹ۔ آیا شانی بٹ، انٹرنیشنل کبڈی کھڈاری، پنڈ ٹھٹھہ کلیاں، حافظ آباد، پاکستان آرمی، 36 FF۔ سامنے سپاں والا عبیداللہ راجپوت، سامنے ویکھ، آ دیکھ ذرا نوجوان شرفی۔ ادھرلے پاسے لو لگا اے سپاں والا، سپاں والا تے شانی بٹ۔ ایدھرلے پاسے بابر نصیر بٹ صاحب، شانی بٹ۔ آ جا بھئی، بابر نصیر بٹ صاحب ولوں 1000 روپیہ شانی بٹ نوں۔ ایدھرلے پاسے کبڈی فیر نوجوان رانا آتی، چک نمبر 468 سمندری، فیصل آباد، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ چھنی گوندل دی دھرتی تے لگا میلہ، سمبڑیال تحصیل دا بہت تگڑا تے وفادار تے وضعدار پنڈ۔ آ ویکھ لگا ای وقاص رحیم گجر، نمبر کبڈر دا، نمبر راجپوت دا ہویا اے۔ بیبا راجپوت پوائنٹ the کیتا وادھا۔ اگلی ریڈ پاؤن دے واسطے آیا ایدھرلے پاسے زیبی باجوہ۔ چل بھائی شہزادیا، زیبی باجوہ، چوہدری شعیب باجوہ صاحب، منڈا زیبی باجوہ، ننکانہ صاحب دے علاقے دا، اگلی کبڈی پاؤن دے واسطے۔ لو جی، بلال محسن ڈھلوں دیاں پنجاں کبڈیاں تے 50,000 روپیہ دتا جاوے گا، جے اوہ پائے گا تے۔ بڑی مہربانی، بہت شکریہ منیر پہلوان جی۔ آؤ، اوئے ہوئے ہوئے، راجپوت، راجپوت جی۔ نمبر کیہدا ہویا جی؟ راجپوت ذرا ایدھر آ، راجپوت ایدھر آ۔ چھڈ توں اس گل نوں، حالات سازگار کر۔ بھائی گل سنو، ایدھرلے پاسے آیا کمالیے دی دھرتی دا ہیرا، ایہدا ناں ای جٹاں دا پتر بھالو جٹ۔ اپنی عمر توں ہمیشہ ہی وڈے ریکارڈ قائم کرن والا ایہہ ببر شیر کھڈاری۔ ارسلان کتھے وے؟ چیئرمین صاحب، لو جی، اتے چاندی صاحب انعام دینا اے۔ عبیداللہ راجپوت، بابر نصیر صاحب ولوں انعام جی۔ اودھرلے پاسے گیا بھالو جٹ، دیکھاں گے کیہدے نال ٹکر ہووے گی۔ نمبر نہاتے وی نہیں تے اگے کھلو گیا، پچھان جو پران جی۔ ایدھرلے پاسے بھالو جٹ، فخر رندھاوے نے کوشش کیتی لیکن نمبر ہو گیا ریڈر دا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے فیر بلال کمانڈو، کالے 75 دی دھرتی۔ آؤ سمندری گوجرے دا علاقہ، تجمل باجوے ورگے ہیرے، اصغر گجر ورگے نامور۔ اچھا، لو جی، پلیئراں ساریاں نوں سٹیج تے سدنا اے۔ ساڈے چیئرمین صاحب دا وی حکم اے تے سارے دوستاں دا وی کہ کھلاڑی جیہڑے نیں، ایدھر آ علی، ایدھر آ۔ جس بندے نوں علی ناں نال پیار اے، تاڑی مارو، تاڑی مار دے۔ لو جی، علی واسطے۔ ہیلو جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے آیا میاں آسو، ارائیاں دا منڈا، گھڑتل دی دھرتی، تحصیل چک جھمرا، ضلع فیصل آباد، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ایدھر دیکھ، آئے، لو دیکھاں گے کیہدے نال ٹکر ہوئے گی۔ نمبر آ دیکھ لگا جامی جھنگ والا، جھنگ والا تے آسو۔ ایدھر جھنگ والا منڈا، ایدھر میاں آسو، میاں آسو تے جھنگ والا، جھنگ والا۔ نمبر جاپھی دا۔ کبڈر نے کہندے اوہدی نکر نوں جیہڑا جی ہتھ پایا، ایہہ فاؤل ہوندا اے۔ نمبر ہو گیا جامی جھنگ والے دا دوسرا۔ چودھری ارسلان صاحب، جامی دو جپھے کر گیا اے۔ پاؤن دے واسطے فیر ایدھرلے بنے۔ جی، ہائے ہائے ہائے، کون لگا جی؟ احمد رضا شرفی۔ ایدھرلے پاسے دیکھاں گے شرفی، نمبر کبڈر دے حصے۔ ہائے ہائے، انگلی کھڑی کیتی اور پوائنٹ ریڈر دے حصے۔ چل بھئی نوجواناں، اگلی ریڈ پاؤن دے واسطے۔ بھائی جنہاں نوں کوڈی دی چس آ رہی، قسم لگے تاڑی مارو اک واری۔ تاڑی مار دیو پورے پنڈ چھنی گوندل واسطے۔ چودھری عبدالجبار چیئرمین صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی پائے گا فیصل وٹو۔ چل بھائی فیصل، چل چل۔ جی، بلال محسن ڈھلوں جی، پنجاں تے 50 ہزار اے، چھیاں کبڈیاں تے 60 ہزار وی ہو سکدا اے۔ بڑی مہربانی تہاڈا، آ جانا جی ساڈے واسطے باعث عزت اے۔ اودھرلے پاسے علی ظفر، او ملک ظفر اعوان لگا، لیکن نمبر ہو گیا فیصل وٹو دا۔ بھائی گل سنو، ہر کھلاڑی ایدھر آئے، ہر کھلاڑی ایدھر آئے یار، بندے اگے آ گئے۔ منیر پہلوان صاحب نیں، ایہہ حسن پہلوان دے والد صاحب نیں، ایہناں نوں آکھو تھوڑے جیہے بندے پچھے کراؤ، مہربانی۔ اچھا، کیوں؟ نہیں، نہیں۔ اچھا جی، لو جی، اج تاں اوئے ہوئے ہوئے، شانی اے جی۔ لو جی، پوائنٹ جاپھی دا۔ سپاں والا ایدھر آ۔ لو جی، سپاں والا ایدھر آیا جے، سپاں والا۔ اک منٹ جی، کوڈی روکیا جے، کوڈی روکو، ساڈے مہمان آ گئے نیں جی۔ کتھے نیں؟ دور نیں جے، قریب آ گئے نیں۔ آہندے نیں رانا شمیم اختر، سیاست دی دنیا دا بہت وڈا نام، سیالکوٹ دا نہیں، پورے پاکستان دا اک معروف سیاسی شخصیت رانا شمیم اختر صاحب تشریف لیا رہے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ چیئرمین صاحب، اوہناں نوں اتے بٹھاؤ، کوڈی جاری رکھیے۔ اوہ کوڈی جاری رکھ۔ اچھا، اچھا، سارے میں۔ اچھا، اچھا۔ چودھری حسن علی آ رہے نیں۔ بڑی مہربانی، بہت شکریہ جی۔ لو جی، تشریف لیا رہے نیں چودھری حسن علی، اسسٹنٹ کمشنر سمبڑیال جناب چودھری عدنان بشیر وڑائچ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چلو جی کبڈر، چودھری ارسلان صاحب ولوں میرے واسطے 10,000 روپیہ انعام، حوصلہ افزائی، شکریہ جی۔ چودھری رضوان صاحب، مہربانی۔ چودھری شعیب باجوہ صاحب۔ چاندی، بڑی مہربانی، بہت شکریہ، thank you. چاندی ساڈے بھاگووال والے گجرات توں لما سفر کر کے اج دے اس کبڈی میلے تے آئے، thank you, مہربانی۔ کبڈر دا ناں بیبا راجپوت۔ لو جی، 5 نمبر تے 8 نمبر، بادشاہ کبڈی کلب دے نمبر 8، اودھرلے پاسے نمبر 5۔ آؤ لگا ای، ایدھر ویکھ۔ گوندل کبڈی کلب دے نمبر 8، بادشاہ کبڈی دے نمبر 5۔ لؤ جی، جی، عطا بھائی۔ نہیں، نہیں، کہہ تا ہے۔ چوہدری شعیب باجوہ صاحب، 5 روپیہ میرے واسطے انعام، thank you, مہربانی، شکریہ۔ ایدھر کبڈی، زیبی باجوہ، چوہدری شعیب باجوہ صاحب، زیبی باجوہ تے علی وڑائچ، علی وڑائچ، علی لاہوریا، زیبی، زیبی۔ نمبر باجوے دا ہویا ہے، نمبر کبڈر دے حصے۔ جی، اک منٹ جی، اک منٹ، میں ہی روکیا جے۔ پوائنٹاں دا مسئلہ ہے، پوائنٹاں دا۔ نہیں، نہیں، اوہ کوئی ریفری آ کے فیصلہ مکایا جے، مہربانی۔ تسی تے ساڈے نالوں وی اتے کھلوتے، جمعہ پڑھاؤنا اے، تھلے اترو۔ ہٹو جی۔ یار توں کڈا، آہا، ایہہ ہی سہی جی۔ اوہنے کہیا توں پڑھا لے۔ ایہہ تسی آ گیا۔ اوئے ہیلو، بھائی ٹٹ جانا جے، اللہ جی جاندے۔ اوئے ہوئے، پنڈ دیاں دوویں ٹیماں دے کم ویکھو تسی۔ اوہنے کہیا، بھا جی تگڑی ہونی اے۔ اویس بصرہ، موٹر سائیکل دا جیتو، بڑیاں موٹر سائیکلاں دا جیتو، اج وی موٹر سائیکل ملنی اے جی۔ ہن دسو کی پوائنٹ نیں؟ عطا بھائی، مینوں دسو ہن۔ لؤ جی، گوندل کبڈی کلب نمبر 5، بادشاہ کبڈی کلب نمبر 9۔ چلو جی، 5-9۔ لؤ جی، کبڈی پاؤن دے واسطے فیر ایدھرلے پاسے کبڈی پائے گا بادشاہ کبڈی کلب دا بھالو۔ بھالو جٹ، کمالیے دی دھرتی۔ ایدھرلے بنے کہ مت نال پہاڑاں دے لاؤن والے، اکھ باپ دی نیویں نہیں ہون دیندے۔ پتہ جیہدے نصیب ندیم ہوندی، اوئے بختاں والڑے فتح نہیں کھون دیندے۔ بھالو جٹ، عبدالجبار چیئرمین صاحب، thank you. Chaudhry Arsalan رفیع گوندل صاحب، توجہ۔ ایدھر فخر رندھاوا، بھالو جٹ، بھالو جٹ تے فخر رندھاوا، بادشاہ کبڈی کلب نمبر 10۔ آؤ لے گئی، اک نمبر ہور ہویا، میں ہن ہر پوائنٹ تے دساں گا۔ چوہدری حسن پہلوان، ہال آف USA۔ لؤ جی، مہمان آ گئے ساڈے، سارے پروہنے ساڈے سٹیج دی بنن گے زینت۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ چوہدری منیر پہلوان جی، thank you, مہربانی۔ او ایدھرلے پاسے سپاں والا شانی بٹ آ گیا ای۔ کلب دا نمبر کبڈر دا جی۔ نمبر ہو گیا گوندل کبڈی کلب دے جی۔ چوہدری، ہیلو، شعیب باجوہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آپریٹر، مینوں ایتھوں تک تار پہنچا دیو۔ جی شانی، آ جا، آ جا۔ لؤ جی، کبڈی فیر ایدھرلے پاسے میاں آسو لگا ای غلام فرید ٹوکا۔ Hello, hello. جی، ٹوکا نمبر دا کیتا وادھا۔ ساڈے میاں آسو رائیاں دے پتر نیں۔ ایدھر ساڈے پروہنے آ گئے، ساڈے مہمان، سوہنیاں پگاں بنھیاں، شملے والیاں دستاراں۔ اج ایدھر ویکھ، نمبر ہو گیا ریڈر دا، نمبر کبڈر دے حصے۔ بلال کمانڈو، اک واری نہیں آیا توں۔ ایہہ ویکھ لے، اوہنے کہیا، بھا جی تسی سدو تے میں آواں۔ آ جا، آ جا، آ جا۔ جی، ساڈے اج دی تقریب دے مہمان معظم عدنان بشیر وڑائچ، اسسٹنٹ کمشنر سمبڑیال، چوہدری علی حسن صاحب، ممبر پنجاب اسمبلی، چوہدری رفیع پہلوان صاحب، رندھیر ہارون گھمن صاحب، چوہدری شاہد پرویز صاحب، چوہدری عبدالجبار گوندل چیئرمین۔ کبڈر دا نام میاں آسو۔ واپس دوبارہ۔ یار، ایہہ بندے تھلے لاؤ، اوہناں نوں دسنا کجھ وی نہیں۔ آ ویکھو، تھلے اتر جاؤ جی۔ لؤ جی، کبڈی کون پائے گا جی؟ ایہہ شکر اے کہ میچ ہو گیا، نہیں تے مینہ پے گیا سی۔ ہن بڑے راضی نیں بئی ٹھنڈیاں ہواواں چل رہیاں نیں۔ Thank you Chaudhry ارسلان رفیع گوندل صاحب، چوہدری رضوان رفیع گوندل صاحب، چوہدری شعیب باجوہ صاحب ولوں 5000 روپیہ، مین حوصلہ دی حوصلہ افزائی۔ Thank you, مہربانی۔ چوہدری شاہ زیب وڑائچ صاحب، thank you, مہربانی، شکریہ۔ سرفراز کتھے وے ساڈا انتظامیہ؟ مہربانی جی۔ باجوہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چل بھئی، کبڈی کون پائے گا جی؟ ایدھرلے پاسے کبڈر دا ناں، یار ڈھولاں نوں کھلار دیو، مہربانی کرو۔ لو جی، کبڈر دا ناں جے میاں آسو، گھڑتل دی دھرتی، تحصیل چک جھمرہ، ضلع فیصل آباد۔ لگا ای غلام فرید ٹوکا، ٹوکا، ٹوکا۔ جی چوہدری قاسم گوندل صاحب توجہ۔ اوئے ہوئے ہوئے، اودھر وے جپھا، لک پھڑیا، گچھو کیتا، نمبر جاپھی دے حصے، نمبر سٹاپر دا جی۔ بڑی مہربانی، بہت شکریہ چوہدری قاسم گوندل صاحب، اج دے ساڈے پروہنے، ساڈے میزبان، 5000 روپیہ، مین حوصلے دی حوصلہ افزائی۔ جی، ایدھرلے پاسے کبڈی فیر۔ چل بھئی شیرا، بلے غلام فرید ٹوکا جی۔ ایدھر وے عبیداللہ راجپوت، راجپوت۔ چوہدری قاسم توجہ، نمبر، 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 نمبر کیہدا جی؟ نمبر جاپھی دا جی۔ نمبر جاپھی نوں دتا گیا۔ اوہناں کیہا آئے ہائے۔ جیویں عطا اصغر زندہ باد، thank you, مہربانی، شکریہ جی۔ اتے جاؤ۔ چل بھائی، کبڈی پاؤن دے واسطے فیر فیصل وٹو۔ اج چھنی گوندل دی دھرتی تے لایا میلہ۔ ساڈے چوہدری ارسلان رفیع گوندل صاحب، چوہدری رضوان رفیع گوندل صاحب، چوہدری عبدالجبار گوندل چیئرمین، بڑی مہربانی، بہت شکریہ۔ ساڈے مہمان آئے، عدنان بشیر وڑائچ، اسسٹنٹ کمشنر سمبڑیال۔ کبڈر دا ناں فیصل وٹو۔ ایدھرلے پاسے فیصل وٹو دی پئی ہوئی ریڈ۔ سامنے نفیس گجر، جامی جھنگ والا، فخر رندھاوا۔ لگا ای ظفر اعوان کمالیے والا، عدنان خورشید بھٹی دا ویر۔ سامنے آ دیکھاں گے، منڈا جھکانی دے کے نکلن دی کر رہیا ٹرائی، لک پھڑ، او نمبر جاپھی دا، نمبر ہو گیا جی ایس ویلے گوندل کبڈی کلب دے حصے۔ آ جا، آ جا، آ جا۔ اودھر چوہدری ارسلان رفیع گوندل صاحب ولوں انعام۔ لو جی، 9 پوائنٹ گوندل کبڈی کلب تے 12 پوائنٹ بادشاہ کبڈی کلب۔ کبڈی پائے گا زیبی باجوہ۔ آیا چاند وڑائچ لگا ای، چاند وڑائچ، زیبی باجوہ، وڑائچ پھڑن تے، باجوہ نکلن تے، باجوہ آؤ لے گیا۔ زیبی باجوہ اپنا انعام لوو۔ بھائی، سارے کھڈاریاں نوں انعام دینا اے۔ منیر پہلوان وی دے رہے نیں، ایدھرلے پاسے سارے کھڈاری انعام دے رہے۔ بھائی کلیم اللہ تے ارسلان وٹو، بلال ڈھلوں، یار کوڈیاں پاؤ، انج نہ کرو۔ آؤ ویکھ، ایدھرلے پاسے کبڈی، بلے شہزادیا، ایہدا ناں ہے بیبا راجپوت۔ اودھر وقاص رحیم گجر، نمبر جاپھی دا جی، نمبر۔ آ جا وئی گجر، ایدھرلے پاسے اپنا انعام وصول کرو۔ 1 منٹ بھائی، کوڈی نہ پوایا جے، 1 منٹ۔ بلال کمانڈو، گل سنو، مہماناں انتظامیہ نوں اعتراض اے کہ جیہڑے بندے وچ کٹ کر کے آئے نیں، کم از کم کوئی کوڈی اک اک دو دو وہان، انج نہ کرو، خدا واسطے انج نہ کرو، کوڈی۔ ارسلان وٹو پائے، اوہناں نال لیا جی۔ اچھا جی، جی کلیم اللہ جا۔ بھائی کلیم اللہ، ریڈی ہو؟ اک منٹ۔ کلیم اللہ یار، کوڈیاں پاؤ۔ کبڈی نوں رنگین کریے، انج نہ کریے، وچ کھڑے آں، کوڈیاں پاؤ۔ ارسلان صاحب جنہاں نے انعام دینا، میں تے اوہناں دی گل کیتی اے۔ تے فیر یار اوہناں نوں وی کہو نہ کھیڈو۔ میرا شوز کتھے میرے؟ اوہنوں جواب دیو، عطا نوں کہو، اوہنوں کہو اسیں نہیں کھیڈنا۔ اوہ مینوں کہندے نیں اعلان کرو۔ آسمان دے۔ ٹھہر پو، صبر کر 1 منٹ۔ جی۔ پچھے بالکل۔ ساڈے سٹیج تے جناب بھاجی، او بھاجی۔ اسسٹنٹ کمشنر سمبڑیال۔ چوہدری علی حسن صاحب ممبر پنجاب اسمبلی، چوہدری رفیع پہلوان صاحب، ہارون عمر صاحب، چوہدری شاہد پرویز صاحب، عبدالجبار گوندل چیئرمین صاحب، thank you, مہربانی۔ کبڈر دا ناں بلال کمانڈو۔ جاپھی، اک بنے علی، اک بنے سپاں والا۔ آؤ لگا ای، سامنے لگا شرفی، احمد رضا شرفی، حافظ آباد دا منڈا، انٹرنیشنل لیول تے کھیڈن والا کھڈاری۔ آؤ پگلا جی پگلا، اک ڈھائی آ منڈے نے، بلے، تاڑی مار دیو یار، تاڑی، تاڑی۔ آؤ، بادشاہ کبڈی کلب نمبر دا کیتا وادھا، پوائنٹ ہو گیا جاپھی دا۔ زندہ باد جی۔ ادھر پچھلے پاسے عطا اصغر صاحب ولوں، نام لوو، چوہدری شہیر آصف سپرا صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ کبڈی پائے گا بھالو جٹ۔ ادھر آیا کمالیے والا منڈا، بھالو جٹ دی پیندی ریڈ۔ بھالو جٹ، اوہنے کہیا جتھے مرضی کھوبے ٹریکٹر لے آوو، جٹ ہتھ لا کے جائے گا۔ آؤ جاندا ای، نمبر ہو گیا بھالو جٹ دا۔ بادشاہ کبڈی کلب دے واسطے اک پوائنٹ ہور جوڑیا اے۔ چل بئی نوجواناں، اگلی ریڈ۔ چل شہزادیا۔ بھائی، ایہہ بندے تھوڑے جیہے پچھے ہو جاؤ، کیمرے والے اعتراض کردے نیں کہ اسیں کتھے لائیو ہاں۔ لو جی، کیمرے والے چلے نیں، اوہناں نے ساڈے توں نہیں سمجھ لگی سانوں۔ قاسم، انعام دیو یار، انعام دیو، ایہہ منڈے تہاڈے کولوں لنگھ کے اتھے جا۔ جی، نمبر کبڈر دے حصے۔ ادھر آویں پتر، توں وی آ۔ گوندل کبڈی کلب دے واسطے اک پوائنٹ the ہور وادھا کیتا۔ Thank you, مہربانی چوہدری قاسم صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ آ ویکھ کبڈی فیر، او تیریاں خیراں۔ نفیس گجر دے نال میاں آسو دی ٹکر۔ میاں آسو بادشاہ کبڈی کلب واسطے بڑا تگڑا نمبر جوڑ دتا اے۔ جی، لو جی، 12 تے 15 دا چلدا اے مقابلہ۔ حاجی نصراللہ گوندل صاحب کوڈی ویکھ کے، حاجی نصراللہ گوندل، ساڈے وڈے بھائی۔ لو ادھرلے پاسے کبڈر دا ناں شانی بٹ، فخر حافظ آباد، تے جاپھی دا ناں علی لاہور والا۔ نمبر ہو گیا شانی بٹ the. Point. اوہ ہو ہو۔ بھائی، ایہناں بندیاں نوں پچھے کراؤ، نہیں تے کم خراب اے یار۔ چلو سختی کرو۔ کبڈی پائے گا فیر رانا آتی۔ رانا آتی، وقاص رحیم گجر، آئے ہائے، گجر، فیر راجپوت۔ ادھر ویکھنا اے۔ ہائے ہائے، گوندل صاحب توجہ، نمبر کبڈر دے حصے، نمبر ہو گیا بادشاہ کبڈی کلب دا، اک پوائنٹ ہور جڑیا اے۔ Thank you جی، مہربانی۔ منیر پہلوان، حسن پہلوان یو ایس اے والے، اوہناں دے والد صاحب ولوں ہزاراں روپیے نوجواناں دی حوصلہ افزائی۔ زیبی باجوہ دے چاند۔ لو جی، چاند بڑا جپھا کر گیا، میرا خیال اے کنفرم جپھا اے۔ نمبر، او بس بھائی، پکا جپھا ہو گیا۔ نمبر ہو گیا جاپھی دا، پوائنٹ چاند وڑائچ دا ہویا اے۔ دیو دیو یار، سارے انعام دیا کرو، جواناں دی قدر جوان کردے نیں۔ Thank you, مہربانی، شکریہ۔ اگلی کوڈی فیصل بٹو، صدر والے دی دھرتی۔ آؤ کہندے کتھے؟ ننکانہ صاحب دا علاقہ اے۔ کوڈی پاؤن دے واسطے اگے ول ودھیا اے۔ پرنس آف پاکستان بابر وسیم گجر دا شاگرد۔ ادھر لگا ای ظفر اعوان کمالی والا۔ انٹرنیشنل کبڈی پلیئر ظفر اعوان۔ نمبر بادشاہ کبڈی کلب، اک پوائنٹ ہور جوڑیا جی۔ لو جی، کبڈر دا ناں جے بلال کمانڈو، بلال کمانڈو دی پئی ہوئی ریڈ۔ ادھرلے پاسے احمد رضا شرفی، اک بنے سپاں والا، وچ کھڑا اے راجپوت۔ لگے سپاں والا، سپاں والا اک واری کھا گئے، آئے ہائے، صدقے، صدقے، سپاں والا، لیکن نمبر بلال کمانڈو دا ہویا اے۔ تاڑی، تاڑی مار دیو یار، تاڑی مار دیو جی۔ او، ساکوں والا ہلکا سا گرم ہوا ہے۔ ٹھیک ہے جی۔ تاڑی، تاڑی، تاڑی۔ پوائنٹ کی بنی؟ لو جی، گوندل کبڈی کلب نمبر 14، بادشاہ کبڈی کلب نمبر 18، 14-18۔ کبڈی کون پائے گا جی؟ لو جی، او، اک منٹ۔ لو جی، آیا ارسلان بٹو، تہاڈے دلاں دی دھڑکن۔ قسم لگے جا بندہ تاڑی نہ مارے، اک واری تاڑی مار دیو۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ ارسلان وٹو اگلی کبڈی، عدنان بشیر وڑائچ، ساڈے اسسٹنٹ کمشنر، اودھر وٹو تے، ہائے ہائے، لگا ای وے فخر رندھاوا، فخر رندھاوا تے وٹو، وٹو تے رندھاوا۔ یار تاڑی مارو اک واری تاڑی، منڈے کھیڈے نیں۔ ایدھر ویکھ نمبر۔ نہیں ہویا، نہیں ہویا۔ کیہدا ہویا جی؟ نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا، نہیں ہویا۔ جاپھی دا۔ پوائنٹ ہو گیا جاپھی دا۔ نمبر فخر رندھاوے دا ہویا۔ نمبر ہو گیا گوندل کبڈی کلب دے حصے۔ ایہنوں پچھ لو یار، کیمرے اتے لگے نیں، کیمرے ری پلے ویکھ لو۔ استاد کاشی سندھو، اوہناں دا شاگرد فخر رندھاوا۔ چوہدری ارسلان رفیع گوندل صاحب، 5-5 ہزار روپیہ وڈے انعامات، ایہناں جواناں دی حوصلہ افزائی۔ Thank you, مہربانی، شکریہ جی۔ چاندی بھائی نہیں وی نظر آ رہیا، کم چل رہیا۔ چوہدری عبدالجبار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چلو جی، کبڈی فیر ادھرلے پاسے۔ اوہ ہو ہو، آ گیا جی عبیداللہ راجپوت، نمبر کبڈر دے حصے، پوائنٹ ریڈر دا جی۔ آیا فیر ادھرلے پاسے بھالو جٹ۔ 15-18۔ 15 کوڈیاں، پنجاں تے لکھ روپیہ بلال محسن ڈھلوں دی۔ جی ٹھیک ہے جی۔ جی، ایدھرلے پاسے کبڈی۔ اوئے تھلے اترو، اوئے تھلے اترو۔ لو جی، چوہدری قاسم گوندل تے حاجی نصراللہ گوندل، اوہناں نوں 1 لکھ روپیہ دتا جائے گا بلال محسن ڈھلوں دیاں پنجاں کوڈیاں تے۔ زندہ باد جی۔ عدنان بشیر وڑائچ صاحب، اسسٹنٹ کمشنر سمبڑیال، چوہدری علی حسن صاحب، ممبر پنجاب اسمبلی۔ Thank you یار۔ اگلے بندے تھلے بہاؤ، منیر بھلوان، ایہناں نوں تھلے بہاؤ یار، تھلے بہاؤ ایہناں نوں۔ پچھلے بندے نوں نظر نہیں آ رہیا، کوڈی کدھر ہو رہی، سمجھ نہیں لگن ڈئی۔ چلو جی۔ حاجی نصراللہ صاحب، thank you. آ، کون ہو گیا جی؟ اچھا جی۔ پوائنٹ کیہنوں دتا جا رہیا؟ کوڈی باری۔ او ریڈر دا۔ شانی۔ رضوان۔ او یار، اگوں توں بھرا نوں پرے لگا۔ اویس نکل آیا۔ لو جی، ادھر دیکھو یار، پچھلے بندے نہ ہو تسی۔ جی، کبڈی فیر ادھرلے پاسے کلیم اللہ جٹ، فخرِ پاکستان، چک نمبر 205 وزیر والا، فیصل آباد۔ آؤ لگا ای شرفی لگن نمبر۔ ہائے، گوندل کبڈی کلب دے حصے اک پوائنٹ ہور جڑیا۔ جی، ہاف ٹائم جی۔ لو جی، ہاف ٹائم ہویا اے، ہن تے بندے باہر کڈھو ایہناں نوں۔ جی، کی؟ 17-19۔ لو جی، 17 پوائنٹ گوندل کبڈی کلب، 19 پوائنٹ بادشاہ کبڈی کلب۔ تے اچھا جی، اپنا بھائی مدثر ریمبو صاحب، ایہہ ریفریاں نوں انعام دینے نیں یار، ریفری اپنے انعام لین جی۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ بابر نصیر بٹ صاحب، thank you. Shaheer آصف سپرا صاحب، thank you, مہربانی، شکریہ۔ اور جناب بٹ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری عطا اصغر وڑائچ صاحب، thank you, مہربانی۔ اور جناب حاجی نصراللہ گوندل صاحب، چوہدری رفیع پہلوان، thank you, مہربانی، شکریہ۔ عبدالجبار گوندل چیئرمین، مہربانی، شکریہ۔ ساڈے اج دے اس میچ دے آرگنائزر وی تے مہمان وی ساڈے ویر ارسلان گوندل صاحب۔ ریفریاں دے نال حوصلہ افزائی کرنی اے۔ ریفری سٹیج تے پہنچ رہے نیں، سارے بندیاں نوں انعام دینا۔ آ رہے نیں، اتھے آ رہے نیں۔ مہربانی جی۔ ایہہ وچوں بندے نہیں پراں ہوندے، پر کرنا کی اے؟ مہربانی، ایدھر ہو جاؤ یار۔ بھائی کوڈی بڑی مشکل ہوندی اے، اللہ دی قسم، لکھاں روپئیے لگدے نیں تے ایہہ کبڈی دے کھلاڑی جیہڑے نیں ایویں نہیں ہوندے۔ کبڈی دے کھلاڑی بہت وڈیاں فیساں اور کھلاڑی پیدا ایویں نہیں ہوندے۔ ایہہ بڑیاں مشقتاں توں بعد، بڑیاں محنتاں توں بعد کھلاڑی بندا اے۔ اک واری ایہناں واسطے تاڑی مارو، تاڑی مار دیو۔ چوہدری علی حسن MPA صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، thank you جی۔ زندہ باد جناب چوہدری صاحب، لو you. کیا بات ہے۔ لو جی کبڈی۔ ٹک ٹاک دا وی مواد راج بڑا۔ شکریہ۔ چوہدری قاسم گوندل صاحب، thank you, مہربانی۔ چوہدری سلمان رفیق گوندل صاحب، چوہدری سجاول وڑائچ صاحب، شکریہ جی۔ چوہدری انس نصراللہ گوندل، حاجی نصراللہ صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ اک ساڈی بنا دے یار، اک ٹک ٹاک، دوواں بھراواں دی۔ سٹیج۔ ہاں۔ اچھا جی۔ آصف صاحب، وٹ دے لیندے مینوں۔ ایہنوں کراؤ یار پچھانہہ، انج۔ ہن بندے جڑے نیں۔ ہاں، سوٹا نہ ماریں، ماریں نہ یار، ماریں نہ۔ لو جی، کبڈر دا ناں اویس بسرا، جیہنوں اج موٹر سائیکل دے نال سنمان اے، کبڈی ویکھ کے۔ بسرا، اودھر لگا ای جامی جھنگ والا، حفیظ اللہ جھنگ والے دا پتر، آرمی دا شہزادہ، نمبر بسرے دا۔ جی وے، بادشاہ کبڈی کلب اک پوائنٹ ہور جوڑیا جی۔ گوندل کبڈی کلب دا کپتان، نوجوان دا ناں شانی بٹ، حافظ آبادیا۔ او یار، اینڈ ہو گیا۔ جی، ایدھر وے، اوئے ہوئے سپاں والا، یہ سانپوں والا۔ ایدھرلے پاسے چوہدری حسن علی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ ایدھر جپھا، جپھا ہو گیا، پوائنٹ جاپھی دا۔ آیا سپاں والیا، یعنی سپاں والے نوں انعام دینا اے، منیر پہلوان جی انعام دینا اے۔ چوہدری حسن علی صاحب، چوہدری ہارون گھمن صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ مسلسل انعامات، حوصلہ افزائی دا شکریہ، مہربانی۔ حاجی نصراللہ گوندل صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری شعیب باجوہ صاحب، چوہدری ارسلان رفیق گوندل، چوہدری رضوان رفیق گوندل، کبڈی پا رہیا میاں آشو۔ آئے ہائے۔ آئے ہائے، ایدھر ویکھ، فخر رندھاوا، او تیریاں خیراں۔ لے جی فخر رندھاوا، کاشی سندھو جی منڈا، علموں پورا، لیکن نمبر جاپھی دا جی، نمبر جاپھی دا، تاڑی مارو، تاڑی مارو۔ نمبر ہو گیا، گوندل کبڈی۔ چوہدری حسن علی صاحب، بڑی مہربانی، بہت شکریہ۔ چوہدری ہارون صاحب، کمل صاحب، thank you, مہربانی، شکریہ۔ چوہدری شاہد پرویز صاحب، چوہدری عبدالجبار گوندل شیر، اچھا جی، پوائنٹ مل گیا۔ ٹھیک ہے۔ چلو جی۔ چوہدری نواز نمبردار صاحب، بڑی مہربانی، بہت شکریہ، 97 والے۔ لو جی، کبڈر ایدھرلے پاسے ریڈ کر رہیا نوجوان، نام ہے اعتماد کا بلال کمانڈو۔ چوہدری علی، چوہدری حسن پہلوان، چوہدری حسن پہلوان USA۔ ہائے ہائے ہائے، بازی ہو جائے فیر کہ نہیں؟ اوہنے کہیا میں ذرا سپیڈ مٹھی کر لئیے۔ بھائی جنے وی ساڈے لائیو ویکھ رہے نیں، اوہناں توں بڑی معذرت نال، بندے ذرا وچ وڑ گئے نیں، سمجھ نہیں لگ رہی، عوام زیادہ ہو گئی۔ چوہدری عبدالجبار گوندل صاحب دا لوکاں پیار کیتا۔ اوہ ہوئے ہوئے، بسرے کی بن گیا۔ ایدھر دیکھ، بسرے دی کوڈی تے جھنگ والے دا جپھا۔ ایدھر جامی جھنگ والا، جامی جھنگ والا۔ تاڑی بندی کہ نہیں؟ چوہدری ارسلان رفیق گوندل صاحب، جھنگ والا جڑ گیا جے۔ ایہہ جے جھنگ والا شہزادہ، ایہنے اس توں پہلاں وی جپھا کیتا، فیر جپھا کیتا۔ اودھر وے مدثر ریمبو ویر چھالاں ماردا اے، انجوائے کر رہیا جی۔ پوائنٹ دسو جی۔ جی۔ لو جی، کبڈی پاؤن دے واسطے میرے ایدھرلے پاسے۔ جی وے او شہزادیا۔ اوئے ہوئے۔ لو جی، لگا لاہور والا۔ آؤ لگا علی لاہور والا۔ بھائی جپھے بڑے بڑے تگڑے۔ مینوں لگدا کہ ایتھوں نمبر جاپھی دا ہویا اے۔ چوہدری حسن صاحب، بڑی مہربانی۔ چوہدری عمر صاحب، چاندی بھائی، عبدالجبار صاحب، ملک صاحب، کیا بات۔ ملک اصغر صاحب برتالے والے، thank you, مہربانی۔ آ جا بھائی۔ ارسلان بٹو۔ اوئے ہوئے۔ چوہدری عطا اصغر جی، ارسلان بٹو گیا کبڈی تے۔ ایدھرلے پاسے ارسلان بٹو صدر والا، نفیس گجر، کلوز فائٹر نفیس گجر، چک نمبر 468، سمندری، فیصل آباد، پاکستان ایئر فورس۔ نمبر ہو گیا علی دے حصے۔ او بابے، ہن للکارے، نت وجدے ہوئے للکارے، پنجاب میرا وسدا رہوے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ چل وی سوہنیا، اگلی کبڈی فیر۔ شانی کلیم اللہ، فخر پاکستان کلیم اللہ جٹ، چوہدری سیف اللہ جٹ دا ویر، چک نمبر 205 وزیر والا، فیصل آباد۔ اک بنے احمد رضا شرفی، وچ چاند وڑائچ، نال سپاں والا لگا ای شرفی، شرفی، کلیم اللہ جٹ، سپیڈ سٹار۔ اوئے ہوئے۔ جی، ہائے ہائے ہائے، ایدھر ویکھ، نمبر، نمبر ریڈر دا، نمبر ہو گیا۔ کلیم اللہ جٹ دا اک پوائنٹ ہور ہو گیا۔ گوندل کبڈی کلب واسطے اک پوائنٹ ہور جی۔ تے صوفے بھن دے جی۔ ارے یار، ایدھروں جی تے بھا، سارا پنڈ وچ کھڑے۔ آیا، آیا۔ جی۔ اوئے، ادھر آ۔ بڑی مہربانی۔ ادھر آئے۔ جی، حاجی نصر اللہ صاحب ولوں، چوہدری قاسم گوندل۔ لو جی، اعلان سن لو فیر، دوبارہ اعلان آیا۔ اوئے ہوئے، آیا کمانڈو، ادھر کمانڈو دی کوڈی۔ چلو۔ جی، نمبر۔ بلال کمانڈو، پوائنٹ ریڈر دے حصے، پوائنٹ ہو گیا۔ آج مار لیں، پیسے دے نہیں۔ جی، میرو شیرا۔ لو جی، اعلان ایہہ وے، بلال محسن ڈھلوں دیاں پنج کبڈیاں تے 1 لکھ روپیہ دتا جائے گا۔ حاجی نصر اللہ گوندل، چوہدری ارسلان ربی گوندل، چوہدری قاسم گوندل، اوہناں ولوں۔ جی۔ بڑی مہربانی، بہت شکریہ چوہدری حسن صاحب، زندہ باد جی۔ لو جی، کبڈر۔ چوہدری عبدالجبار صاحب، ایہہ تہاڈیاں دعاواں قبول ہوئیاں نیں، عوام چوکھی ہوئی اے۔ چھتاں بھر گئیاں نیں، ایہہ وی خوشی ہوندی اے۔ چلو جی۔ ادھر اویس بسرا، بسرا، بسرا۔ اویس بسرا اج موٹر سائیکل دے نال سلمان اے۔ اک واری اویس بسرا۔ تاڑی مارو، تاڑی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، اک منٹ جان، اک منٹ۔ لو جی، اج دے کبڈی دا، دنیا کبڈی دا اوہ کھڈاری، قسم والی گل اے، باہر دے ملکاں چ پنج پنج کٹھیاں کبڈیاں جدوں پاکستان نوں لوڑ پئی اے، اس ڈھلوں نے پائیاں نیں۔ بلال محسن ڈھلوں، تاڑی، تاڑی۔ ہائے ہائے ہائے۔ اک بنے بابو راجپوت، وچ لگا ای چاند وڑائچ، چاند وڑائچ۔ ہائے ہائے، پنڈ تلی والا۔ نمبر وڑائچ دا ہویا۔ چل بھائی۔ بھائی، اپنے بندے کو کرو یار۔ چلو، بڑی مہربانی، بہت شکریہ۔ چاندی صاحب، چوہدری عبدالجبار صاحب، thank you. جس دا تو ہونی ہی کوئی۔ مہربانی۔